السلام علیکم بھائی جان، فرید عباسی دی طرف سلامتی ہے تمام بیرامے کو. اے لالا دیکھو، آج سویرے سویرے گاجن ڈٹھن، بڑا نقصان تھی گیا یار. ایتھا اے ندی اے، ہی ندی دا کوئی سنن والا کا نہیں، کوئی ولی وارث کا نہیں. ایتھا ڈرائیور حضرات بڑے پریشان ہوندے، عوام پریشان ہوندی ہے، دیجو دم نے اپنی مرضی دے پیسے گن وین دین. کوئی سنن والا کا نہیں، کوئی حکومت کا نہیں، کوئی شے کا نہیں. ایتھا کھڑے لفٹ والے اپنی مرضی دے پیسے گن دین.